بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، حیاتی دے سفر وچ کنے ای اجیہے لوک ملے جیہڑے اپنیاں یاداں دا سرمایہ چھڈ کے ہمیشہ لئی اوس جہانے ٹر گئے جتھوں کدی کوئی پرت کے واپس نہیں آؤندا۔ میں وی حیاتی نوں ایڈی تیزی نال ہنڈایا، اک اک لمحہ مصروفیت، مسلسل کم تے اپنے اصولاں دی لڑائی پاروں کسے اک تھاویں ٹھہر کے بیتیاں یاداں نوں اپنے سامنے رکھ کے کوئی سوچن دا موقع ای نہیں ملیا۔ فیر وی کدی کدی رات کنارے جد میں دنیا جہان دے سارے جھنجھٹ پچھے چھڈ کے کلا اپنے آپ دا سامنا کردا ہاں، تے بہت سارے اجیہے بیتے پل میرے سامنے آن کھلوندے نیں، جنہاں نوں میں انج ہنڈایا جیویں ایہناں توں قیمتی کوئی شے ہے ای نہیں سی۔ میں جدوں احمد نگر توں لاہور آیا تے میرے لئی مشہور لوکاں دے نال ملاقاتاں کرنیاں کوئی خواب نہیں سی۔ میں وزیر آباد دا معروف صحافی ہون دے نال نال پیپلز پارٹی دا اک اجیہا متحرک کارکن ساں، جنہے مقدمے، جیلاں تے ہر اوہ ظلم برداشت کر لئے سی، جنہوں لوک ودھا چڑھا کے بیان کر کے اپنے آپ نوں بڑا پھنیا دسدے نیں۔ جیلاں تے ایہناں سزاواں نے مینوں ایہو سکھایا کہ نوسرباز اپنے اتے بیتے ظلم تے ناانصافی دی وی مارکیٹنگ کر کے کجھ نہ کجھ کمان دی کوشش کردا اے۔ تے جیہڑا خالص نظریاتی بندہ ہووے، اوہنوں کدی وی اپنے زخماں تے ٹیساں نوں ویچن دی لوڑ نہیں پیندی۔ میں جدوں پیپلز پارٹی ضلع گوجرانوالہ the general secretary ساں، تے اودوں ہر اوس بندے نال ملاقات رہی جیہڑا نظریاتی حوالے نال بھٹو صاحب دا عاشق سی۔ خاص طور تے جد بھٹو صاحب نے تحریک شروع کیتی، تے ساڈی جوانی نے وی انسانی برابری دا نعرہ لا کے اس تحریک دا حصہ بنن دا فیصلہ کیتا۔ ایہہ وکھری گل اے کہ جدوں بھٹو صاحب اقتدار چ آئے تے اسی اوہناں توں راہواں وکھ کر لئیاں۔ فیر اودوں ای اوہناں دے پچھے کھلوتے جد اوہ اقتدار بدر ہو کے تخت توں تختے ول روانہ ہو رہے سن۔ اس وچکار اچی پدھر دے شاعر شوکت علی جیہے گلوکار تے اجیہے دانشور سجناں دا تعلق بنیا، جیہڑے اپنے شعبے دے نال نال نظریے دے رشتے وچ بھجے ہوئے سن۔ ایہہ ویلا بڑا شاندار سی۔ اسی اپنے نظریے نال مضبوطی ثابت کرن لئی اگ دے دریا وچوں لنگھن نوں تیار ساں۔ ہر تشدد تے ظلم برداشت کرن لئی حوصلہ وی سی۔ تے سچی گل پچھو تے اسی ایہہ سب کجھ برداشت وی کیتا۔ اس دا نتیجہ کوئی ہور نکلیا ہووے یا نہ، ایہہ ضرور ہو گیا کہ دلوں ہر طرح دا خوف نکل گیا۔ فیر بیلیو، جد لاہور دا رخ کیتا تے ایتھے جس شعبے نال میری جڑت ہوئی، اوہ صحافت سی۔ اوس ویلے صحافت اجیہا میدان سی جیہدے وچ ایہو جیہے وڈے ناں سن، جنہاں دے دبکے نال پورے دے پورے سسٹم the تراہ نکل جاندا سی۔ میرے جیہے عام بندے نوں کس اگے آؤن دینا سی؟ سو میں اوسے نظریے دا دیوا بالیا جیہڑا مینوں بھٹو صاحب ول لے گیا سی۔ مطلب اوہ سکھیا جیہڑی بچپن توں میرے والد گرامی حکیم صوفی غلام بٹ ہوراں دتی کہ پترا، ماڑے نال لڑنا نہیں تے تگڑے توں کدی ڈرنا نہیں۔ میری صحافت وی اوہناں مگرمچھاں دے خلاف جہاد کرن توں شروع ہوئی، جنہاں دے اگے ساڈے پورے دا پورا سسٹم غلام دا روپ دھار کے بے بس سی۔ میں کسے توں نہیں ڈریا، ڈردا وی کیوں؟ میں جیلاں ویکھ چکیا ساں، 302 دے پرچے بھگت چکیا ساں۔ دھمکیاں تے بدمعاشیاں میرے لئی کوئی نویں گل نہیں سن۔ سو میں جس میدانے پیر پایا، اوتھوں نہ کدی ڈریا تے نہ ای خوف پاروں واپس نٹھیا۔ اس حوصلے نے مینوں کدی نیواں نہیں پین دتا، کدی میری کنڈ نہیں لگی، کیوں جے میں رب دے بندیاں نال کدی کوئی ظلم نہیں کیتا۔ سجن پیاریو، راتی بیٹھا بیتے سمیں بارے سوچ رہیا ساں۔ اپنا اوہ ویلا یاد آ رہیا سی جد بچپن وچ سکولے جائیدا سی۔ جے تسی پنڈاں دے مزاج توں واقف ہو تے فیر ایہہ وی جاندے ہووو گے کہ اوتھے اپنے قبیلے تے برادری اتے بڑا مان کیتا جاندا اے۔ وارث شاہ نے ایویں نہیں سی آکھیا کہ بھائی بھائیاں دیاں باہواں۔ میں اپنے پیو دا کلا پتر ساں۔ میرے جنے سجن بیلی سن، اوہناں دے بھرا وی سن تے رشتے دار وی۔ اوہ گل گل اتے سناندے وی سن کہ اسی اپنے بھرا، ساڈا قبیلہ ایڈا وڈا۔ تے میں اوہناں دیاں گلاں سندا خاموشی نال اپنے رب توں سوال کردا ساں کہ ربا، میں کلا کیوں ہاں؟ میرا کوئی بھرا کیوں نہیں؟ میں اوس ویلے اس سوال دا کدی جواب نہیں لے سکیا۔ میں ساری عمر اپنے بھرا نوں ترسدا رہیا۔ ہمیشہ ایہہ حسرت رہی کہ کاش میرا وی کوئی بانہہ بیلی ہووے، جیہڑا اوکھے ویلے میرا ساتھ دیوے۔ میرے مونڈھے نال مونڈھا لا کے کھلووے، میرے نال ہسے تے میرے نال خوشیاں ونڈے، میرے دکھاں وچ گل لگ کے رووے تے میرے ہنجواں دے نال اوہدیاں اکھاں وچ پانی آ جائے، جیہڑا میرے ہوکے سن کے مینوں گل لا لوے۔ سجن پیاریو، اکلاپے دا دکھ کنا تکلیف دہ ہے، ایہو ای جان سکدا ہے جیہنے اپنی ساری حیاتی کلیاں گزاری ہووے۔ میں اس محرومی نوں اپنی زندگی دی تیزی وچ بھلان دی کوشش کیتی۔ میں اج تہاڈے سب دے سامنے اعتراف کردا ہاں کہ میں ہر دوجے بندے وچ اپنا بھرا لبھیا۔ میں ہر سجن نوں انج ہی ملیا کہ شاید رب سچے نے ایہنوں میرا بھرا بنا کے گھلیا ہے۔ فرق صرف اینا ہے کہ اسی اک ماں دے جائے نہیں، پر ہے میرا سکا بھرا۔ میری اس محرومی نے مینوں جذباتی طور تے بہت نقصان پہنچایا۔ لوکاں نے میرے خالص تے سچے جذباتاں توں فائدہ وی اٹھایا۔ مینوں اس جذباتی مزاج دا مل وی تارنا پیا۔ میں کئی لڑائیاں اجیہیاں وی لڑیاں جنہاں پچھے اپنے آپ توں صرف ایہہ سوال سی کہ جیکر ایہہ تیرے بھرا دی لڑائی ہوندی تے توں نہ لڑدا؟ میں بے شمار دفعہ مالی خسارہ برداشت کیتا، جذباتی نقصان اٹھایا، حتیٰ کہ بار بار اپنے آپ نوں سمجھان دی کوشش کیتی کہ بیلیا، سکا اوہ ہی آ جیہڑا تیرے نال رل کے جمیا۔ باقی دنیا دے رشتے داریاں دے تعلق سارے فریب تے دھوکا نیں۔ پر اگلے ہی لمحے میرے دلوں آواز آؤندی کہ جھلیا، جیکر کسے نے تیرے نال دھوکا کیتا ہے، تیرے جذباتاں نال کھیڈ کے اپنے مفاد پُگے نیں، تے اوہناں دے ول ویکھ کے توں اجیہے سنگیاں تے ساتھیاں نوں کیوں بھل رہیا ہیں، جنہاں سنگی ہون دا فرض نبھایا، جیہڑے تیرے نال موت دیاں راہواں اتے ہمسفر رہے، جنہاں کدی دھپ چھاں نہیں ویکھی، تیرے موڈھے نال موڈھا لا کے ثابت کیتا کہ بھاویں اسی تیرے ماں جائے نہیں، پر ہیں تاں تیرے بھرا۔ اجیہے لوک بڑی شدت نال یاد آئے، جنہاں مینوں حیاتی دے ہر موڑ اتے احساس دوایا کہ نہیں، توں کلا نہیں۔ اس دنیا وچ بہت سارے اجیہے نیں جیہڑے بغیر کسے لالچ تے لوبھ دے تیرا سہارا بن کے تیرے نال کھلوتے نیں۔ مینوں بیتے سمیں دیاں یاداں انج گھیر لیا، جیویں پنڈ دیاں گلیاں وچ لما سفر کر کے کوئی پردیسی واپس پرتدا ہے تے پنڈ وسن والے سجن متر اوہدے آل دوالے اکٹھے ہو جاندے نیں۔ مینوں انج لگا جیویں میرا ماموں زاد بھرا منظور بٹ میرے سامنے بیٹھا ہے، جیویں صابر حسین ناصر، اسلم ارائیں، ریاض چمٹ تے بابر عزیز بٹ they نال رل کے بہت سارے متر پیارے میرے آل دوالے یاداں دیاں گٹھلیاں لے کے پچھ رہے نیں کہ سنا بیلیا، اسی تینوں کنا یاد آؤندے آں۔ میں اوہناں نوں کی دساں کہ ویلے نے میرے کولوں بہت کجھ کھوہ لیا، ایہدے بدلے عطا وی بہت کجھ کیتا۔ میں بہت ساریاں گلاں بھل گیا، پر جذبے تے یاداں میرے اندروں گئیاں نہیں۔ میں پنڈوں نکل آیا، پر پنڈ میرے اندروں نہیں نکلیا۔ زندگی دے جھمیلیاں وچ مینوں تسی یاد نہیں دیندے، پر جد وی اکلاپے وچ رات دی تنہائی مینوں اپنے حصار وچ لیندی ہے، تے اودوں تسی سارے میرے نال ہوندے ہو، پر تہاڈے نال دل دیاں گلاں کردا ہاں۔ اس ویلے میں اپنے آپ نوں ایہہ تسلی دے دیندا ہاں کہ ویکھ دلا، توں کلا نہیں۔ بیلیو، اج لئی اینا ہی، کل فیر ملاں گے۔ اجازت دیو، رب راکھا۔